اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی بارگاہ پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام معزز سامعین اکرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج دی آیت دا نشان 47 نمبر ہے، سورت بنی اسرائیل 15واں پارہ ہے۔ اللہ کریم فرما رہے ہیں نحن اعلم بما یستمعون به اذ یستمعون الیک واذ هم نجوا اذ یقول الظالمون ان تتبعون الا رجلا مسحورا۔ فرمایا اسی خوب جاننے ہاں جس غرض لئی یہ سندے نے۔ یہ تو پیچھے جیڑی بات پڑھ رہے ساں قرآن دے متعلق سی کہ سرکار جدوں قرآن پاک دی تلاوت کردے نے تے فرمایا سندے سارے لوگ نے مگر سمجھ انہاں نوں آندی ہے کہ جڑے آخرت تے ایمان رکھدے نے تے جڑے سرکار دے نال محبت کردے نے۔ جڑے آخرت تے ایمان نہ رکھن انہاں نوں قرآن دی بھی سمجھ نہیں آندی۔ فرمایا اسی خوب جاننے ہاں کہ جس غرض واسطے سندے نے تے اذ یستمعون جدوں ایک کان لگا کے آپ دی طرف، اور اسی خوب جاننے ہاں کہ جدوں یہ سرگوشیاں کردے نے تے اس وقت یہ ظالم کہندے نے کہ ان تتبعون الا رجلا مسحورا، کہ تسی نہیں پیروی کر رہے مگر ایک ایسے آدمی دی کہ جس تے جادو کر دیتا گیا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضور دا قرآن سننا تے انہوں نے سن کے کی کہنا کہ اسی طرح ایک قرآن پڑھتے ہیں جویں انہاں تے کسی نے جادو کر دیتا ہے۔ ایک دفعہ عتبہ نے سرداران قریش دی دعوت کی تھی تے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف لے کے آئے تے سرکار نے قرآن پاک دی تلاوت شروع فرما دیتی تے کفار کہن لگے کہ جناب گل اے کہ اور اے جڑے نے نا جناب محمد بن عبداللہ لگدا انہاں دے اوتے نا کسے دا جادو چل گیا ہے، اس وجہ تو یہ کیویں دیاں اکھڑیاں گلاں کردے نے تے عجیب و غریب باتاں سناندے نے تے ایسا کوئی عمل نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ کریم اس بات نو ارشاد فرما رہے ہیں کہ محبوب یہ جڑے لوگ گلاں کردے نے انہاں نوں سمجھ نہیں آ رہی، اور ویسے بھی جدوں سرکار قرآن پڑھدے سن تے ادوں تے منظر ہی پھر کوئی اور ہوندا سی نا۔ اس طرح بھی ایک روایت وچ آندا ہے کہ کئیاں نے سرکار نو قرآن سنیا تے کیا جناب جادوگر نے، کئیاں نے کیا کہ جناب یہ کوئی سمجھدار آدمی انہاں نو گل سناندا ہے تے او آن کے اگوں لوکاں نو سنا دیندے نے، انہاں نو آپ ہی نہیں پتہ۔ طرح طرح دی آوازاں کسیاں، کئیاں نے مجنون کیا، کئیاں نے جناب اپنا جادو کر کیا، بڑا کچھ، کئیاں نے شاعر کیا، بڑا کچھ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے متعلق بول دے رہے، مگر آپ صلی اللہ علیہ وآلہ وسلم جڑا ہے اپنی تعلیمات نو لوگاں تک پہنچاندے رہے، اللہ دا پیغام پہنچاندے رہے۔ اسی طریقے دے نال ایک دن ابو سفیان بن حرب، ابو جہل بن ہشام اور اخرس بن شریک جڑا اپنے گھروں نکلے تے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے گھر مبارک دے قریب آ کے کھڑے ہو گئے۔ تینوں آدمی جڑا ہے نا علیحدہ کونیاں تے چھپ گئے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم رات نو نماز دا فرما دے تے نماز دے اندر قرآن دی تلاوت کر دے۔ جدوں سرکار قرآن دی تلاوت کر دے تے تینوں جڑا ہے نا قرآن پاک نو بڑی محبت دے نال سندے رہنا کرنا، بڑا لطف لینا کرنا تے ہونا اسی طرح جدوں فجر دا وقت ہونا تے انہاں نے لو لگنی تے واپس مڑ پینا۔ ایک دن اس طرح دا اتفاق ہویا کہ تینوں آپس دے اندر مل پے۔ جدوں تینوں ایک دوسرے دے نال ملے نا تے انہاں نے ایک دوسرے نو ویکھیا تے ویکھ کے کیا تم ہی اتھے آئے ہیں، تم ہی آئے ہیں۔ اسی طریقے دے نال پھر تینوں نے اس گل دا کیتا کہ آئندہ نہیں آواں گے۔ جے اگر لوگ ویکھن گے تے وہ کی کہن گے کہ سانو منع کر دیو تے آپ ہی تسی قرآن سن دے ہو۔ یہ تینوں چلے گئے، اگلا دن ہویا، اگلے دن پھر آ گئے۔ انہاں دے دل وچ یہی خیال کہ وہ نہیں آیا، پھر خدا دی کرنی ایسی ہوئی، تینوں ایک جگہ تے کٹھے ہو گئے، نہ پھر وعدہ معاہدہ کر لیا، پھر چلے گئے۔ تیسرا دن ہویا تے پھر آ گئے۔ پھر آن کے جدوں کٹھے ہوئے پھر انہاں نے پکا وعدہ کیتا، انہاں کیا کہ اج تو بعد اساں قرآن سنن نہیں آنا۔ اللہ اکبر کبیرہ۔ اے بات وہ بھی منتے سن کہ جدوں قرآن پڑھتے ہیں نا تے ادوں بندے دے دل دی کیفیت انجی بدل جاتی ہے، مگر چونکہ اللہ نے بھی قرآن دے وچ وعدہ فرمایا ہے کہ جیڑا بندہ دل وچ نفرت رکھ کے، بغض رکھ کے قرآن سنے گا، انہوں قرآن دی سمجھ آن لگی
نہیں ہے۔ قرآن انہوں سمجھ آنا جنہیں محبت دے نال سننا ہے، جنہیں پیار دے نال سننا ہے۔ تے فرمایا جڑا دل وچ حسد رکھے، منافقت رکھے، جڑا کفر رکھ کے قرآن سندا انہوں قرآن سمجھ آندا۔ اللہ فرماندے نے اسی وچ پردہ حائل کر دینے ہاں، وہ پردہ کسی دیاں نظراں تے سامنے آن والا تے نہیں، مگر وہ دے نال ہدایت دا رستہ بھی ملن والا نہیں ہے۔ اسی طریقے دے نال انہاں نے جناب اپنا زندگی دے معاملات نو گزاریا۔ اللہ فرما رہے نے محبوب جڑیاں گلاں کردے نے نا میں ساریاں جاننا، انظر کیف ضربوا لک الامثال فضلوا فلا یستطیعون سبیلا۔ دیکھو نا یہ گستاخ کس طرح آپ لئی مثالاں بیان پہ کردے نے۔ اللہ فرما رہے نے محبوب دیکھو نا، انظر کیف ضربوا لک الامثال، دیکھو یہ گستاخ کس طرح آپ لئی مثالاں بیان کردے نے، فضلوا فلا یستطیعون سبیلا، پس اس گستاخی دے باعث وہ گمراہ ہو گئے تے ہن سیدھے رستے تے چل نہیں سکدے، گمراہ ہو گئے نے تے ہن سیدھے رستے تے چل نہیں سکدے۔ پتہ چلیا کہ جنہوں اللہ تعالیٰ دی ذات جڑے سرکار دے متعلق گستاخی کردے نے، بارگاہ رسالت دے اندر انہاں دی گستاخی دی وجہ کر کے انہاں نو نعمت ایمان تو محروم کر دیتا گیا۔ اگر اے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی گستاخی نہ کر دے، آپ دے متعلق برا بلا نہ بول دے، ہو سکتا ہے انہاں نو بھی ایمان دی نعمت جڑا ہے مل جاندی۔ فرمایا کہ انہاں نے میرے محبوب دا دل دکھایا ہے، دل ازاریاں کیتیاں نے، میرے محبوب دے متعلق انہاں نے اپنے دل وچ بغض پیدا کیتا ہے، لہذا انہاں نو سیدھا رستہ مل سکدا فلا یستطیعون سبیلا، فرمایا سیدھے رستے تے چل سکدے ہی نہیں۔ کیوں؟ پتہ چلیا کہ جڑا محبوب صلی اللہ علیہ وسلم دے متعلق دل وچ حسد بغض کینہ رکھے، جڑا منافقت رکھے، فرمایا جڑا سرکار دے متعلق برے خیالات دل دے اندر رکھے، اس بندے نو راہ ہدایت نصیب ہوندی۔ راہ ہدایت اس بندے نو نصیب ہوئے گی جڑا اللہ اور اللہ دے رسول دے نال خالصتاً محبت کرے اور آپ دے فرامین دے اتے جڑا ہے عمل پیرا ہو جاوے۔ دعا کرو کہ اللہ تعالیٰ سانو سب نو عمل اور سمجھ دی توفیق عطا فرمائے، آمین۔